اللہ تعالیٰ علیہ آپ نے واقعہ بڑا علماء کو سنے آئے، کئی بار سنے آئے کہ آپ دے کل کسے نے پوچھیا باجدید مقام کس طرح ملے آئے، اللہ دا قرب کس طرح ملے آئے۔ حضرت باجدید رحمت اللہ تعالیٰ علیہ فرما دینے کوئی اللہ دا پیارا بندا ہے نوافل پڑھدا ہے تے کوئی اللہ دا مقرب بندا ہے جڑا اللہ اللہ کردا رہندا ہے تے تہجد پڑھدا رہندا ہے، نمازاں پڑھدا رہندا ہے۔ آؤ میں تانوں دساں اللہ نے کس طرح مینوں اپنا قرب عطا فرمایا، کس طرح مینوں اپنا ولی بنایا ہے۔ آپ فرماندے نے ایک دن رات دا ویلا ہے، میں آرام پیا کردا واں تے میری ماں نے آواز ماری، فرمایا بیٹا با یزید، میں آکھیا جی اماں میں حاضر ہوں، تے فرمایا بیٹا پانی دا ایک گلاس لے کے آنا۔ آپ فرماندے نے میں اٹھیا، گھڑے وال پہنچیا، کولر وال پہنچیا تے پانی بھرن لگا واں تے پانی ختم ہے، پانی مینوں نظر نہیں آیا۔ آپ فرماندے نے میں دور ندی تے پہنچیا، پانی دا گلاس بھریا ہے، گلاس بھر کے جدوں واپس آیا تے ماں دی اکھ لگ گئی ہے۔ او قربان جاواں اس بیٹے دی عظمت تو جڑا اپنے والدین دا اتنا احترام پیا کردا ہے کہ ماں دے آرام دا بھی خیال پیا رکھدا ہے۔ آپ فرماندے نے رات سخت سردیاں دی رات ہے، میں اپنے آرام دا خیال نہیں کیتا کہ میں بھی سونا ہے، میں بھی اللہ دی عبادت کرنی ہے۔ آپ فرماندے نے میں گلاس ہاتھ دے اوتے رکھیا تے کھڑا ہو گیا، والدین دے قدماں دے سامنے کھڑا ہو گیا۔ رات گزردی گئی ہے جدوں تہجد دا ویلا ہویا ہے نا تے ماں تہجد واسطے اٹھی، فرمایا بیٹا با یزید پانی میں رات دے پہلے پیر منگیا سی تے تو ادو دا کھڑا آئے تے آپ ہاتھ بن کے عرض کر دے اماں میں پانی اس ویلے لے کے آ گیا سا، آپ دی اکھ لگ گئی سی، میں اس واسطے پانی نہیں دیتا کہ کدے میں آپ نو جگاواں تے بے ادبی نہ ہو جائے، کدی میں گستاخ بیٹا نہ بن جاواں۔ ساری رات میں انتظار کردا رہا، اماں آ دیکھ لو شیشے دا گلاس ہے تے میرے ہتھاں تے چھالے بن گئے نے، وہ پانی میرے ہتھاں دے نال جم گیا ہے۔ میرے دوستوں دے بھائیو اجے دے والدین زندہ نے، جنہاں دے والدین حیات نے، شرم تو تے میں نہیں کرنی چاہیے، اپنے والدین دی خدمت اندر بہنا چاہیدا ہے تے انہاں کول دعائیا کلمات لینے چاہیے نے، کیونکہ اگر والدین دعا منگن تے رب رد نہیں فرماندا۔ بے شک والدین دنیا فانی تو چلے گئے نے، کدے کدے موقع نکال کے ٹائم نکال کے والدین دیاں قبراں تے جا کے بھی دعا کریا کرنا، پھر بھی اللہ تیریاں دعاواں نو قبول کر لے گا۔ حضرت باجدید فرماندے نے دنیا والےو میں بڑی اللہ اللہ کردا رہیا واں، میں 12 سال درختاں دے پتے کھاندا رہیا واں اس واسطے کہ میرا رب راضی ہو جائے، لیکن رب راضی نہیں ہویا، رب دا قرب نہیں ملیا۔ اج ماں نے تہجد دے ویلے مصلی بچھایا ہے تے ماں عرض کردی ہے مولا مولا میرا باجدید میری اطاعت دے اندر کھڑا رہیا ہے، رات گزار چھوڑی ہے، مولا میں تہجد دے ویلے دعا کر دیاں اینو اپنا قرب عطا فرما دے۔ حضرت باجدید فرماندے نے کوئی اللہ اللہ کردیاں ولی بندا ہے تے کوئی سبحان اللہ دیاں صداواں لگادا ہے، کوئی تہجد دیاں نمازاں پڑھدا ہے تے اللہ دا ولی بندا ہے۔ او دنیا والیو آؤ میں تانوں دساں رب نے مینوں کس طرح مقام عطا فرمایا، میرے واسطے والدین دے حق اٹھ گئے نے، رب نے اپنا قرب عطا فرما چھڑیا ہے۔ تے میاں صاحب فرماندے نے پچھو با یزید دے کولوں ماں کنج جھولی بھر دیں دی، ایک گھڑی دی خدمت ماں دی غوث کو تب کر دیں دی، ماں دی پاک دعا دے صدقے ملے رتبے اچیرے، لکھاں ولیاں نالوں ویکھو خواجہ بایزید اگے رے